اللہ ذوالجلال نے ماں باپ دا رشتہ ہی ایسا بنایا. ماں باپ ایسی عظیم نعمت ہے، انہاں دی ہر حال وچ عزت کرنی ہے. اور ماپے تے کافر بھی ہون، دنیاوی لحاظ نال ماپے کافر بھی ہون تے انہاں دی گستاخی کرن دی اسلام نے اجازت نہیں دیتے. ماپے مشرک بھی ہون، ہاں البتہ اگر ماں باپ اللہ رسول دی نافرمانی دا آرڈر دیندا، اللہ دے احکامات دی مخالفت دا آرڈر دیندا، اللہ نال شرک کرن دا، نبی پاک علیہ السلام دی مخالفت کرن دا اگر حکم دیندا تو ماپیاں دی اے گل نہیں مننی. لیکن دنیاوی لحاظ نال انہاں دی عزت انہاں دی شان چ فرق پان دی اجازت نہیں. تسی آکھو گے آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا. اللہ دے ایک بڑے پیارے نبی نے سیدنا حضرت ابراہیم علیہ السلام ویکھو نا اللہ والے نے اج باپ دے سامنے بیٹھے نے تے باپ نو اللہ دا پیغام سنا رہے نے. باپ دے سامنے اللہ دی توحید دا پیغام رکھ دین تے پتہ کی آندے نے یا آباتے. یا انداز کڈا پیارا ہے. یا آباتے لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا. اے میرے ابا جان لما تعبدو، ابا جی کیوں انہاں دی عبادت کر دیو، کیوں انہاں دی پرستش کر دیو، کیوں انہاں دی پوجا کر دیو. ما لا یسمعو، ابا جی جڑے سن دے ہی نہیں، ولا یبصرو، ابا جی جڑے ویندے ہی نہیں، ولا یغنی عنک شیئا. ابا دی جڑے نہ نفع دے مال نہ نقصان دے مال. ہن ویکھو نا فرق کنا او اللہ دے نبی نے مواحد نے تے باپ مشرک اللہ تے او دے رسول دا نام فرمانے. باپ نے غصہ کیتا، ابراہیم علیہ السلام نے تمام تر آداب نو ملحوظ خاطر رکھ کے نا ابا جی ابا جی ابا جی تے ابا جی